سینہ تان کے وقت نبھیندے پئے آں، کسے بشر توں کوئی او ڈر نہیں۔ تے اللہ پاک سوا کائنات اتے اکا کہیں رانی خان دا ڈر نہیں۔ تے سدا سجن بنائے ہن راٹھ تے نسلی، ڈٹھا قطعاً وی مال تے زر نہیں۔ او بڑے فرق ہن طاہر معیار دے وچ، ساڈے نال برابری کر نہیں۔ بھئی ٹل ویکھ نہ کملیا کملیاں دا، انجے ستا ہویا شیر جگا نہیں۔ تے جیہڑے گدڑ ونگاری توں وتنا ایں، میں انہاں کولوں قطعاً ڈرا نہیں۔ تے ماری ودیاں بکل شرافت دی، ساتھوں مڑ ہتھیار چوا نہیں۔ او پد سر پر ویکھنا ای مخلص دا، میرے سامنے آ وقت ونجا نہیں۔ بھئی خود غرضاں نوں پرواہ کیہڑی، کوئی وین کرے یا ہسے۔ تے او تاں ویہدن اپنے فائدیاں نوں، کوئی اجڑے یا کوئی وسے۔ تے لگے ویندن درد سلام دعا توں، کوئی جدن زوال اچ پھسے۔ او بیلی بخت دے نال غریباں دے، ساری عمر کداں نہیں رسے۔ بھئی وڈے توڑ دے دعوے کر کر کے تسی سنگت نبھا نہیں سگے۔ تے کوئی ہک وی فرض تعلق دا کر سجن ادا نہیں سگے۔ تے ہم اٹھلیا تہاڈے آسرے تے کدی کہیں وی لا نہیں سگے۔ ہائے بیلی درد دوپہراں تائیں کم دیگر آ نہیں سگے۔ چوہدری جوار اکرم گجر صاحب، بھئی میں تاں ہی تاں جائز ناجائز وی منیاں، ہوندا سجناں نال نبھا رہے۔ تے دوواں گھراں دیاں اکھیاں چ ہک دوئے دا ساری زندگی قائم حیا رہے۔ گجر صاحب، ساڈے پیار احساس دی بکل دے وچ چڑھدی پروان وفا رہے۔ او پوے وال دا فرق نہ مردیاں تائیں، ساڈا درد سلام دعا رہے۔ بھئی کدی میں تہاڈا دشمن نال ٹرایا ہے، کوئی در دیہاڑا دسو۔ تے کدی بے تکیائی توں کیتا ہووے، پھٹ ونجن دا پاڑا دسو۔ تے میں کہیں دے مگر نہ کلیاں چھوڑو، نہیں کیتا ہاڑا دسو۔ کرو ثابت کوئی چنگیائی اپنی، کوئی میرے ہی ماڑا دسو۔